سامعین محترم، گزشتہ جمعے خواب خلیل دے عنوان دے حوالے نال حضرت ابراہیم علیہ السلام دا خواب، خواب دی حقیقت، سچا خواب، جھوٹا خواب، خواباں دی تعبیر اور تعبیر کرنے والے عظیم انسان، اے دے تے گفتگو ہوئی. اور پھر ابراہیم علیہ السلام دا خواب بیان کردے آیا قربانی اسماعیل علیہ السلام تے گفتگو جاری سی. ایک وقت دو کم ایسے ہوئے نے جڑے پہلے نہیں سن ہوندے اور اے بعد وچ جاری ہوئے. پہلی بات کہ ملک الموت پہلے روحاں قبض کردا سی، ظاہری طور تے سامنے آ کے نظر آندا سی کہ روح قبض کرن آ رہا ہے، لیکن پھر یہ سلسلہ بند ہو گیا اور وہ نظراں تو اوجل ہو کے قبضے روح جڑا سلسلہ یہ شروع ہوا. خواب آدم علیہ السلام دے زمانے تو خواب نہیں سی آؤں دے لوگاں، نہ ایک نبی دنیا چاہے. حسن بن عبد الرحمان ایک ہوئے نے، اے حضرت علی مرتضیٰ دے عقیدت مند سن، آپ دے منن والے سی. میں کتاب پڑھی ہے حیات انسان کے چھ مرحلے، پروفیسر شیفتا دی لکھی ہوئی حیات انسانی کے چھ مرحلے، وہ شیفتا صاحب لکھتے ہیں کہ حسن بن عبد الرحمان نے مولا کائنات کو پوچھا کہ سرکار ایک خواب کی ہے. آپ نے فرمایا کہ شروع وچ آدم علیہ السلام دے سلسلے دے شروع ہون دے نال لوگاں نو خواب نہیں سی آؤں دے. ایک نبی آیا، اس نبی نے اپنی قوم نو کیا قولو لا الہ الا اللہ تفلحو، کلمہ پڑھو نجات دے چے. قوم دے سردار پوچھن لگے اگر اسی کلمہ پڑھ لواں گے تے سانو کی ملے گا، یا کلمہ پڑھن تو بعد حاصل کی ہوئے گا؟ نبی نے کیا مرن تو بعد یا جنت یا دوزخ، اینا دونوں وچوں ایک سائڈ جیڑی ہے تانوں ملے گی. قوم دے لوگاں نے اعتراض کیتا پی نہیں، بندہ مر جاندا ہے جس لوں نو دفن کر کے آئی دا ہے، سال تو بعد قبر پٹو تے وچ گلیاں سڑیاں ہڈیاں تو سوا کچھ نہیں ہوندا، تو آنا جنت تے دوزخ ہے ہی نہیں، وجود ہی نہیں. نبی نے دعا منگی کہ اے اعلیٰ کل شین قدیر، اے میری قوم جڑا اعتراض کر دی ہے کہ جنت اور دوزخ دا وجود نہیں، آدمی مر جاندا ہے ہڈیاں ہو جاندا ہے، اے کس طریقے نال ممکن ہے؟ اے جسم گل گیا روح کدھر جائے گی؟ تو رب العالمین نے اس قوم دے وچ خواباں دا سلسلہ شروع کیتا. یعنی ستیا بندہ اپنے آپ نو جنت چ ویکھ رہا ہے، ستیا اپنے آپ نو دوسرے شہر چ ویکھ رہا ہے، سویرے اٹھے ایک بندے نے دوجے نو اپنا خواب سنایا، دوسرے نے تیسرے نو. اسی طرح ہی قوم دے سردار اپنے نبی کو آئے، انہاں کہا کہ جناب عجیب جی صورت حالات ہے، ستے اسی ایتھے رہے ہاں تے راتی پھر دے فلاں جگہ تے رہے ہاں. تو سرکار نے فرمایا اللہ دی حجت تہاڈے تے تمام ہو گئی، اے بدن گل وی جائے گا تے جڑا بدن تانوں لیا کے پھردا رہیا اوہی بدن عذاب تے ثواب حاصل کرے گا. گل سمجھ آ گئی؟ ہاں. اے تحقیق، اے اس نبی تو بعد پھر خواباں دا سلسلہ شروع ہویا. اور میرے نبی نے کیا کہ مومن واسطے بشارت ہے خواب، اور نبیاں دے خواب ہمیشہ سچے ہوندے ہیں. اج بیان یہ کرنا ہے کہ ابراہیم علیہ السلام نو خواب جدو آیا تے آیا کی، آواز دینے والے نے کیا کہ یا ابراہیم قم فقرب القربان علی رب العالمین، اٹھ اپنے رب لئی قربانی کر. یہی سنتے رہے آج تک، گل یہی ہے. آج دے خطاب وچ قربانی تو پتہ نہیں کہڑے جمعے جا کے بیان کراں گا، آج دے خطاب وچ دسنا ہے کہ کیا قربانی جڑا بھی کردا ہے ساریاں قربانیاں ایکو جیاں ہوندیاں نے. موضوع سن لیا جے، ہے نا نوی تحقیق نوی چیز؟ نا. کم از کم میرے نزدیک دس قسم دی قربانی ہے جیڑیاں میں تینوں قرآن چوں وکھانیاں نے، اور پھر جا کے کدھرے ابراہیم علیہ السلام دی قربانی آئے گی. اور اگر اس منزل تک پہنچ گئے تو پھر ابراہیم علیہ السلام لے کے جا رہے ہیں اسماعیل نوں، پھر دیکھی جائے گی. سارے تو پہلی قربانی سن لو، کنے سنانا ہے تہانوں تے کنے دسنا ہے. پہلی قربانی دو قسم دی ہے، یا مقبول قربانی یا مردود قربانی. نال نال حوالے، نال نال قرآن دیاں ایتاں.
مقبول قربانی ہوئے جنوں اللہ قبول کر لے تے مردود ہوئے جڑی قبول نہ ہوئے. سیدھی جی بات ہے, پہلے زمانے چ رواج یہ سی جدوں کوئی قربانی کردا آسمان تو اگ نازل ہوندی اس قربانی دے گوشت نو ساڑ کے ٹر جاندی تے قربانی کرن والا سمجھ جاندا پی میری قربانی بولو تے صحیح قبول ہو گئی ہے. تے جے اگ آ کے او دے گوشت نو یا جانور نو ساڑ دی نا تے ایدہ کی مطلب ہوندا قربانی قبول نہیں ہوئی. میں دس قسم دی قربانی دسی ہے, پتہ نہیں کنیاں بیان کر سکاں گا تہاڈے سامنے. پہلیاں دو قسماں نے مقبول قربانی تے مردود قربانی. نام ہی ذہن چ رکھو, مقبول او جنوں اللہ بولے تو صحیح, کہانیاں سنیا کرو علم بھی سنیا کرو جنوں قبول کر لے, تے مردود او جنوں اللہ قبول نہ کرے. اور اے دونیں قربانیاں دے مصداق آدم علیہ السلام دے دوویں پتر بنے. قربانی دا آغاز ہی حضرت حابیل تو شروع ہویا ہے. ایدو پہلا نہ انسان دنیا چیسی ایس آدم دی اولاد. میں جملہ بولے ہے اگے میں دی وضاحت بھی کر چکے ہیں, ایس جس آدم دی اسی اولاد آ, ایس آدم دی اولاد چو پہلے کوئی بندہ نہیں سی آدم علیہ السلام نو. اچھا یاد رہا تے اگلے جمعے تینوں سالاں دا حساب کر کے دساں گا کہ آدم علیہ السلام تو بعد کنیاں سالاں تو بعد حضرت نوح آئے, کنیاں سالاں تو بعد ابراہیم علیہ السلام آئے, کنیاں سالاں تو بعد موسیٰ علیہ السلام آئے. اے آدم تو لگ کے تیرے اس زمانے تک 10,000 سال بھی پورے نہیں ہوئے. ساڈے آدم تو لگ کے ہن تک نو 10,000 سال بھی پورے نہیں ہوئے. ادو کٹے یا روز اخبار ہی پڑھی دیا فلاں جگہ تو ایک ہڈی لبھی انسان دی جڑی لکھ سال پرانی ہے. کدی پوچھا کرو مولویاں نو جا کے بھی اے کیڑا انسان ہے, ساڈے بابے نو تے 10,000 سال بھی نہیں ہویا, 3,000 سال ابراہیم علیہ السلام نو, تے ایدو پہلے کچھ 1,000, اے 9,500 سال دی ساری گیم ہے. اے لکھ سال پرانا کون ہے؟ دلیل دی سمجھ آئی؟ زیادہ اے موضوع نہیں میرا لیکن چلدیاں ذہن چ آ گئی. نمبر دو, سرکار دو عالم نے فرمایا جدو میں معراج تے گیا تے لوکی میں دوزخ ہی سردے ویکھے بڑھیا دے بندے ہے نا سنیا اوے اجے تے دنیا قبراں وچ اے کیڑے نے جڑے سڑن رہے نے دوزخ وچ؟ غور ہے کو کیتا ہے تے غور دو دلیلا اے دا مطلب ہے پہلا وی آدم گزرے نے. ہاں اور حدیث چاہوندا ہے اے ساڈے والا آدم 100واں آدم ہے, ایک روایت چاہوندا ہے 1,00,000واں آدم ہے, پتہ نہیں کنے پہلے گزر گئے نے. دوجی دلیل عجیب, آدم علیہ السلام دی نسل جدو اللہ نے کہا اس کالا ربو کل الملائکہ تینی جائل ان فی الارض خلیفہ, میں بھائی ایک خلیفہ لگا جس زمین چ بنان کالو اتا جے لو فیہ میں یفسد فیہ یسف قد ما نحن نسبح بحمد کما نقد سلک, انہاں کہ اینو نہ بنا اے خون ریزیاں تے فساد کرے گا. کی فرشتیاں نو غیب سی؟ جے غیب ہی سی تے جدو اللہ نے کیا سی نا دسو ادو دس دے, غیب نہیں سی تے پھر کیوں کیا پی یہ بندہ تباہیاں لے آئے گا؟ وہ پہلا تجربہ بول رہا سی وہ سمجھو جیسے ہی وہ اگے 1,00,000 آدم یا 40 آدم ویکھ بیٹھے سی, وہ ویکھیا ہویا وہ کو گل سمجھ آئی, وہ ویکھیا ہویا تجربہ بول رہا سی نہ بنا یہ دنیا جا کے. ہاں سرکار نے فرمایا ہر دور وچ آدم بدلے لیکن اسی ہر دور وچ نال رہے ہیں. اے نہیں اے موضوع پھر کدی سی میں دسیا. آدم علیہ السلام زمین تے آئے, جوڑا پیدا ہویا, بیٹے دا نام سب تو وڈا بیٹا قابیل, بیٹی دا نام اکلیما, ایک روایت. دوسرا جوڑا پیدا ہویا, بیٹے دا نام حابیل اور بیٹی دا نام غازہ یا لیوا, غازہ سوکھا رکھ لو, مختلف نا کتاب والے نے لکھے نے. وڈے ہو گئے ہو, رواج یہ سی زمانے دا کہ ایک وقت جو پیدا ہویا بچہ دوجے وقت جو پیدا ہوئی بچی نال اوہدا نکاح ہوندا, تاریخاں جو کچھ کہندیاں نے, دوسرے وقت دے بچے نال پہلے وقت دی بچی نال نکاح ہوندا. قابیل دے نال جڑی بچی پیدا ہوئی اکلیما ایڈا دی سونی سی, تاریخ کہندی ہے, کتاباں کہندیاں نے, تفسیراں کہندیاں نے. اور جیڑی حابیل نال پیدا ہوئی ہے وہ ایڈی سونی نہیں سی. جناب آدم علیہ السلام دا تسی دیکھ لو
ایک بندے دی اولاد واہ واہ ساری ہوئے تے انہوں زیادہ پیار او دے نال ہوئے گا جڑا تابع دار ہوئے. حابیل زیادہ تابع دار سی تے ایڑا قبیل شروع تو ہی منہ پھٹ سی. قبیل وائی کردا سی تے حابیل جڑا پیڑا تے بکریاں چاردا سی. نیک لوگ شروع تو ہی لگ کے بکریاں چار دے آئے نے. ہاں اے آدم علیہ السلام دے سلسلے تو ہی. جناب آدم علیہ السلام نے دوہاں نوں بلایا. آپ نے کہا بیٹا اللہ دا امر اے گور نال سندا جائیں. اللہ دا امر اے مینوں اکثر بلیم لاندے نے پچھا ہری گل نوں لمکا دیندے نے. ایک کیس چیز مکاندے نہیں. مکن والی ہوے تے مکائیے. ہاں مکن والی یا پچھوں سٹاک مک جائے تے مکا دئیے. گل سننے والی اے آپ ہی دوہاں نوں سد کے فرمایا بچیو لبھی تیرا نکاح اس بچی نال. غور کری غور تے تیرا نکاح وئی اس بچی نال. حابیل نے کیا بابا جانی جو تہاڈی رضا. قبیل نے کیا میں تے نہیں مندا پیو دا منکر سب تو پہلا قبیل بنیا. نہیں تیری سمجھ نہیں گل آئی. سب تو پہلا ماپیا دا بے ادب بولو اپنے باپ دا حکم جنہیں نہیں منیا. بے ادبی دی جتھوں مڈ تے نہیں رکھی گی ماپیا دے نال ادب دی انتہا کر دیتی حابیل نے جان دے گیا. اور قبیل جڑا سی انہیں بے ادبی دی انتہا کیتی نے کہ میں تے نہیں مندا. وہ جڑی میرے نال جمی ہے یہ سونی زیادہ ہے میں نکاح یہ نال ہی کراں گا. حابیل نے کہا جی جویں تہاڈی سرکار مرضی بابا جانی جویں موج ہوے. انہاں کہا نہیں. یہ تنازع ودھ گیا. مفسرین لکھتے ہیں آدم علیہ السلام دوہاں پتراں دیاں انگلیاں پکڑیاں دوویں کڑیاں نال لے لیاں تے منا دے میدان چ لے آئے. حاجی جتھے تسی پتھر مار دیو تے جتھے قربانیاں کر دیو لیا کے آپ نے کہا لوی پتر اس طرح کرو اے کلیمہ کھڑیے تے اے کھڑیے غازہ. تسی دونے اس پہاڑی تے چڑھ جاؤ منا دے نال جڑی ہے. تم ہی قربانی لے آ تے تم ہی قربانی لے آ اور قربانی کرو. میں منگدا دعا جدی قربانی قبول ہو گئی اے کڑی اکلیمہ ہو دیئے. او بولو تو صحیح. سمجھ آ گئی نا گل. ہن قرآن نے راہ بیان کیتا فرمایا کرنا با قربان. سبحان اللہ دے کہے یار آہا سورۃ مائدہ قرآن کیا اندازہ کرنا با قربان فا فتقبل من احدہما ولم یتقبل من الاخر قال لاقتلنک قال انما یتقبل اللہ من المتقی. دونوں نے قربانیاں دیتیاں. حابیل دمبا لے کے آیا. تمہیں تو قربانی کرنا نا. قربانی دی نہیں تے سننا. انہاں دا واقعہ سناوا اگر تے تین جمعے یہ چاہیے نے لیکن نہیں. یہ میں اپنے مقصد دی گل کرنی. حابیل دمبا لے کے آ گیا. اللہ دے راہ چ قربانی دیا کرو چنگی. تے قبیل سڑے ہوئے سٹے جواں دے تے کنک دے وہ لے کے رکھایا جا پاڑ دی چوٹی دے اتنے دوہاں نے رکھیا نا. دوویں رکھن تو بعد وہ اپنا دمبا دبا کر کے رکھایا اور قبیل نے اپنی وہ جو تے کنک دے سڑے ہوئے دانے رکھ دیتے. زمین تے آیا آدم علیہ السلام نے دعا منگی اے رب العالمین میری اولاد دی قربانی. اکلیمہ بھی کھڑی ہے غزہ بھی کھڑی ہے. فیصلہ ہونا ہے. آسمان تو اگ نازل ہوئی. ویندیاں ویندیاں حابیل دی قربانی اٹھا لی گئی یا حابیل دی قربانی نو جلا کے اگ واپس تر گئی اور قبیل دے دو دے سٹے اوویں پیر ہے. آدم علیہ السلام نے فرمایا بیٹا اے مقبول قربانی. قرآن نے کیا اذ کرنا با قربان جدو نا قربانی کی تھی فتو قبلا من احدہما اساں نا دعا وچو ایک نو قبول کر لیا. قرآن کی کہندا ہے انہاں دوواں دیاں قربانی دو پیو نبی دی ذات تے. رب العالمین فرماندا نا دوواں نے قربانیاں دتیاں دونوں وچوں اساں ایک دی قربانی منظور کر دی والا یو تا قبل من الاخر اور دوجے دی قربانی اسی قبول نہیں کیتی. کالا لاگ تو لنا کا کالا انما یا تقبل اللہ من المتقی. قبیل کہن لگا میری قربانی قبول نہیں ہوئی میں تینوں قتل کر دیاں گا. قرآن ہے
میں قتل کر دیاں گا انہیں کیا پائی جان اگر تو مینوں مارنا بھی چاہے پر میں تینوں نہیں ماراں گا ہاں قرآن دی آیت ہے تو مینوں بے شک مار لیکن میں تینوں نہیں ماراں گا اے سن لا رب العالمین قبول قربانیاں صرف متقی لوگاں دیاں گل ہے پرہیزگاراں دیاں تے تو ہی پرہیزگاری چ آ جا تے تیری بھی قربانی واقعہ نہیں اگوں سنانا کیویں ماریا تے کی کیتا بات اے قربانیاں دو قسم دیاں ایک مقبول قربانی ایک مردود قربانی کائنات آدم علیہ السلام دے شروع ہون دے نال ابو البشر دی اولاد قابیل تے حبیل حبیل دی قربانی قبول ہو کے مقبول قربانی بن گئی اور قابیل دی قربانی رد ہو کے مردود قربانی ہو گئی کنیاں ہو گئیاں بولو تو صحیح میں تیجی قربانی دسا تیجی قربانی دانا ای شفقت اور آنا ای دی قربانی شفقت تے پیار تے کرم نوازی دی قربانی تین قسم تری جی قسم لگا دسن کیڑی قربانی ہے شفقت تے پیار تے کرم دی قربانی اینوں کہندے نے شفقت تے آنا ای دی قربانی عید دا دے نے امام الانبیاء نے فرمایا علی دو کھسی بکرے لے کے آؤ سبحان اللہ کہہ درا دو دمبے لیا کھسی سرمئی رنگ دے امام الانبیاء نے جوڑا بکریاں دا لیاندا علی نے فرمایا اے کملی والے آقا اے کی کرن لگے او فرمایا بسم اللہ اللہم تقبل من محمد و آل محمد و من امت محمد اے پروردگار اے بکرا میرے ولوں تے میری آل ولوں قیامت تک اے دوجہ میری امت دے غریباں ولوں قبول فرما لے جاگ جاگ میرے نبی نے کنیاں قربانیاں دے دمبے دیتے دو ایک اپنا تے آل دا تے ایک تیرے والوں ایک آج کل رونا پہ جی ساری دنیا ہی آل ہے تے جی ساری آل ہے تے دو دن دی کی لوڑ سی ایک کوئی کام ہی سی سرکار نے فرمایا دو قربانیاں اے میں اپنے والوں دانا تقبل میں محمد ان اے رب العالمین محمد اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم والوں قبول کرتے میری آل اللہ اور دوسری من امت محمد اے قیامت تک آیتن میں ایک نمی چیز لگا دسن ذوق رکھی انہاں نے صحابہ اکرام نے کیا ہے کملی والے ہو اے امام الانبیاء او بندہ جڑا قربانی نہیں دے سکدا گور سنی قربانی نہیں دے سکدا تسی قیامت تک او دے واسطے قربانی کر رہے ہو لیکن حبیب قیامت والے دن جڑے لوگ مالدار نے انہاں دے نامہ اعمال وچ قربانیاں دا ذکر ہوئے گا جڑے غریب تے گداگر نے میرے نبی نے فرمایا میرے صحابہ اگر میری امت دا ایک غریب اپنے کمرے وچ بہ جائے تے آسمان ال منہ کر کے ٹھنڈی سا مر کے کہے اے مالک کاش میرے کول مال ہوندا تے میں وی قربانی دیندا اجے خاص بعد وچ کرے گا او دے نامہ اعمال وچ 70 قربانیاں دا ثواب لکھیا ہے سمجھ آئی ہے گل اوے امیرو تسی ایک دیو گے تے ایک ہی لگے گی گل تے سنو دو دیو گے دو لکھیاں جان گیاں او تین دیو دے تے تین لکھیاں جان گیاں نہ کٹے تے نوال برابر ود لیکن میرے نبی نے فرمایا او غریب جاگ تے سی ہے نا غریباں دا نبی بولو نا ہے نا غریباں دا میرے نبی نے فرمایا غریبو خوش ہوو قیامت والے دن امیراں نالو میری امت دے غریب 1000 سال پہلے جنت وچ جان گے او حساب کتاب وچ الجے رہن گے ہیں اوے مال کمایا سی کتھے لائے اونے کہنا جناب ننگ دلنگ نہ لیا نہ دیتا گل کر لے جو بھائی سمجھ آئی سن غور نال اے دوجی قربانی شفقت تے عنایت دی قربانی اے شفقت تے عنایت پہلیاں دو قربانیاں مقبول قربانی حابیل دی مردود قربانی قابیل دی شفقت تے عنایت دی قربانی حبیب دی گج کے سبحان اللہ کہو یار ہاں تسی تے نہ سردی سگر جو کیونکہ اے پروگرام ریکارڈ ہو رہا ہے نال موضوع تے چل دیا جانا سمجھ آؤں کنیاں ہو گئی تین قربانیاں ہن چوتھی قربانی فرمایا امام الانبیاء ایک کملی والے ایک مقبول قربانی حبیل دی رٹا رہا تو سب پڑھا رہا نا ایک مردود قربانی
قبیل دی خواب وچ قربانیاں ہی نہ ہوئی تے بیان کر رہا ایک قبیل دی مردود قربانی ایک پیار تیانا ہے تے کرم دی قربانی میرے نبی نے کیا ہے میری جیڑی میں اپنی امت والوں کیتی ہے پیار نال اور چوتھی قربانی اے طلب فضیلت شفقت دی قربانی اے امام الانبیاء اے کیڑی فرمایا ابراہیم علیہ السلام قربانی کر کے دنیا وچ ٹر گئے قیامت تک جن حاجی حج کرن تو بعد منا وچ جان گے او جڑے قربانیاں اوتھے جا کے کرن گے اے طلب فضیلت دی قربانی مرتبہ تلاش کرن دی قربانی شفقت عزت حاصل کرن دی قرآن نے کیا لے یا سادو منافع لکھم و یذکر اسم اللہ فی ایام معلومات علام رزقہم من بہیمات الانام بہیمات الانام فکلوا منہا وآتیم البائس الفقیر ہاں اے میرے محبوب دی امت جدو میدان میدان چ پہنچو تے بے زبان جانور زبا لگو کرن اللہ نے سیت کیا تین کام کرنے یا لکی فرمایا پہلا کام میرا نا لے کے چھری پھیریا جے میرا ذکر کر کے تے نا بسم اللہ اللہ اکبر میرا نا لے کے چھری پھیریا جے آپ بھی کھایا جے تے کوئی غریب لبیا جے غور کر ہون اسی بکرے کر دے ہاں پہلا تے اپنی فریجاں 40 دن واسطے بھر لی دیاں نے یقین جان میں سنیا ہے کہ یہو جہ بھی کرما والے ہیں جڑے 40-40 دن فریج اوور لوڈ کر لیندے نے اور گوانڈی جڑے نے انہوں نے گھر بوٹی نہیں لبدی سمجھ آئی یہ تیرا حق اپنا حصہ ہے باقی غریباں مسکیناں تے عزیزاں دا ہے اپنا حصہ کھا قربانی دا فائدہ ادو ہی ہے اپنا تین حصے ایک اپنا ایک عزیزو کارب دا تے ایک غریباں مسکیناں دا وہ غریباں مسکیناں نوں وی دے نا ہاں رب العالمین نے میرے نبی نے فرمایا تریجی قربانی اے طلب فضیلت دی قربانی ہے اے طلب مراتب دی فرزانی قربانی ہے اے وہ قربانی جڑی حج والے دن حاجی جا کے کتھے کر دینے مناج کر دینے کنیاں قربانیاں ہو گیا جی بولو چار قربانیاں کنے کنے کھانی فرمایا آپ بھی کھاؤ تے میری امت دے غریباں بھی کھاؤ چار ہو گیا پنجویں قربانی فرمایا رحمت تے محبت دی قربانی وہ تے حج کرن گیا ابراہیم علیہ السلام دی سنت ادا کیتی انہاں اتھے جا کے اسی ایتھے ہاں اے محبت ہی گل دی سمجھ آ گئی گل ایڈی قربانی تساں دینی ہے پرسوں نو یا چوتھ دو دن رہ گئے وچ کل ہفتہ اتوار تے سوموار نو اے کیڑی قربانی ہے محبت تے رحمت دی قربانی 10 ذی الحج نو اے قربانی تین کام کر دیے میرے نبی نے کیا پہلا کام اے قربانی گناہاں نو کھا جاندی ہے جویں اگ میل کھا جاندی ہے دوجا کام اے دے نال بلاواں دور ہوندیاں نے پر تریجا کام دوزخ تو بچاندی ہے جنہاں نو اللہ نے رزق دیتا ہے انہاں نو چاہید ہے کہ اے محبت رحمت دی قربانی 10 تاریخ نو بولو میں جلدی جلدی کور کر رہا قربانیاں نو تاکہ اپنے اصل منظر تے پہنچ جاؤں کنیاں ہو گیا جناب 5 6ویں قربانی ہے اظہار سلطنت تے قدرت دی قربانی میں پھر رپیٹ کراں حبیل دی 1 قبیل دی 2 میرے رسول دی 3 حاجیاں دی 4 تے ساڈی 5 قسم دیاں ہو گئیاں 6ویں قربانی اللہ دی سبحان اللہ بولو تے صحیح بولو کدی قربانی ہے ذرا درود پڑھ تینوں اللہ دی قربانی سناوا قرآن کی نوان دے رہم یوم الحسر دید قدی الامر وہم فی غفلات وہم لا یؤمنون سورہ مریم رب العالمین نے فرمایا میرے حبیب اللہ دی قربانی اظہار سلطنت دی سن اے میرے حبیب اے اپنی امت نو حسرت والے دن تو ڈرا پتہ نہیں کیڑا کیڑا بندہ تواڈے چ اس لفظ نو سمجھیا حسرت ندامت افسوس پریشانی والے دن تو ڈرا اج غفلت چ آکڑ کے تیری گل نہیں من دے انہاں نو اس دن تو
وَأَنْوِرَمْ يَوْمَ الْحَسْرَتِ اے میرے حبیب نانو حسرت ندامت والے دن تو بولو بولو درا صحابہ کرام نے پوچھا امام الانبیاء اے حسرت والا دن کیڑا ہے میرے نبی نے فرمایا جنت و جنتی جنت ہی چل جان گے جا کی ذرا دوزخی دوزخ چلے جان گے جہنمی جہنم چلے جان گے پھر دو فرشتے ایک کالے رنگ دا چت کپڑا دمبا اے لے کے دوزخ تے درمیان وچ لیاون گے ایک ندا کرن والا باہر آئے گا کہے گا یا اہل الجنہ او جنت والے ہو عجیب جی گل ذہن جا گئی ندا کرن والا فرشتے ہی کہہ لو فرشتہ یہ فرشتے کی نے میرے رسول دے گھر دے چوکی دار تے چپڑا سی یہی نے نا ایک فرشتہ ندا کردا ہے اللہ دی جنت جیڑی ہے او زمیناں تے اسماناں نوں سات نال ضرب دے دی ہے ستر نال تے پھر بھی ایک جنت وڈی ہے تو او دے وچ ارباں تے خرباں جنتی نے موج پہ کر دے ایک فرشتہ سد مارے گا سارے جنتی سن لین گے میں گل کیتی ہے تو غور نہیں کیتا ایک فرشتہ مارے گا سد تے سارے جنتی سن لین گے جدے چوکی دار تے چپڑاسی دا سد ایڈا ہوئے غور تے کر او دا اپنا سد کڈا وڈا ہوئے گا رہن والے ہو جدو جنتی نکلن گے باہر او دمبا او چت کبرا مینڈا سامنے کر کیوں کہے گا اینو پہچانو پہچان دے ہو او کہن گے بالکل جناب ہر جنتی کہے گا کہ اسی اینو ڈاڈا پہچاننے اسی اینو ڈاڈا پہچان دے پھر وہ کہے گا یا جہنم او دوزخیو دوزخی آگے چ منہ باہر کڈن گے اینو پہچان دے ہو وہ بھی کہن گے کہ بالکل یہ کی ہے انہاں کہ موت ہے یہ کی ہے جدو بندہ مرد ہے تو اے موت دی اصل شکل سامنے نظر آن دی ہے اے ویکھی پھر بندے نو پھول دی نہیں اللہ دی خالق الموت والا حیات اللہ نے موت بھی خلق کیتی ہے اے زندگی بھی خلق کیتی ہے جنتی کہن گے اسی پہچان دے آئے موت جہنمی کہن گے اسی پہچان دے آئے موت پھر اللہ دے حکم دے نال موت نو ذبح کیتا جائے گا اللہ راہ فرشتہ ندا کہے گا او جنتی او جنت وچ موج مانو آئی تو بعد کوئی مرے گا نہیں دوزخی او قیامت تو بعد عبدل آباد تک سردے رہو اج تو بعد موت نہیں اے قربانی اللہ دی اے قربانی کی دی ہے اللہ قربانی کرن تو پا کے پتہ نہیں کون چھری پھیرے گا انہوں ہاں اے موضوع نہیں اے دے تے بیس اگے تسی سن چکے ہو کنے چھری پھیرنی ہے موت دے گل تے اے بہتر جاندا اللہ تے ہتھاں تو بھی پا کے اللہ جسم تو پا کے ہتھاں تو پا کے چھریاں تو پا کے پتہ نہیں کی ہوئے گا پر بہرحال اے قربانی اظہار سلطنت واسطے کادے واسطے اظہار دو رہ گیاں اور اینو کہندے نے قربانی قدرت اور اظہار سلطنت اٹھویں قرب ستویں قربانی عشق و محبت دی قربانی ہے عشق دی پتہ نہیں کہڑے پاسے آ گیا کدی قربانی ہے عشق دی ای دے لئی میں محنت کیتی تھوڑی جی اور ادو بعد ابراہیم علیہ السلام دی قربانی ہے پھر چند کلمے ادا بیان کرنے نے پھر اگلے جمعے سی انشاءاللہ العزیز پہلی باری سن رہے ہو نا گلا بولو تو صحیح تسی میری زندگی دی دعا منگو 200 سال 200 سال نویاں چیزاں مکن لگی یہ گل ہے سن غور دے نال اے عشق و محبت دی قربانی مار جو نبوت وچ ملا معین کاشفی لکھدے نے حضرت مالک بن دینار اے قربانی کیڑی پہلا ہے پڑھنا قرآن کہندا موتو قبل ان تموتو مرن تو پہلے مرو او جاگو تے صحیح تجھے کیا بتاؤں اے ہم نوا ہمیں موت میں جو مزہ ملا تمہیں کیا بتائے اے ہم نوا ہمیں موت میں جو مزہ ملا نہ ملا مسیحا خضر کو وحیات عمر دراز میں منہ تو قبل آنتا منہ تو مرن تو پہلا مر جاؤ مرن تو سنتا جائی ہوں جاگی سے یار محنت بیکار نہ کری مالک بن دینار کہندے نے میں حج واسطے ٹر پیا تینوں عشق دی قربانی سنا وا مالک بن دینار رحمت اللہ علیہ بہت بڑے ولی ہوئے نے فرماندے نے میں حج واسطے چلے اپنے ملک چوں جنگلی چ گزر رہا
खजूर है, खजूर लगियां ने एक जवान दुकाना पे पड़ता है। सुभान अल्लाह देखा है यार, किताब उठा के देख ले, जिल्द पहली मार जो नबूवत मुल्ला मोइन काशवी लिखने वाला। आप कहते ने कला नमाज पे पढ़ता है, आसे पासे दरिंदे दे जंगल दे जानवर फिर रहे ने। असले नमाज है यही, रूहे नमाज है यही, तेरी नजर में मैं रहूं फिर मेरी नजर। मैं हैरान है नमाज का भी ब्याह पर्दा ने क्या, मुझे क्या खबर थी रकू की, मुझे होश कब था सुजूद का, मुझे क्या खबर थी रकू की, मुझे होश कब था सुजूद का, तेरे नक्शे पा की तलाश थी कि मैं जो कर रहा था नमाज में तेरे नक्शे पा। थोड़ा जा बोल पो, तेरे नक्शे पा की तलाश थी कि मैं जो कर रहा था। वो कला नमाज पे पढ़ना है, कोल कोई नहीं, कोल बोलो तो सही, कल्ले ही यार दी आए हाय हाय बोलो, कल्ले ही नमाज आहा, कला नमाज पे पढ़ना है। एक तो याद तेरी और आहा लम्बे तन्हाई है, एक तो याद तेरी और आलमे तन्हाई है, किस कदर मैं बादत तेरा शैदाई है। इन नमाज पे पढ़ते मालिक में दिनार कहन लगे, मैनू प्यार है यार कल ही ना शेरा तो डरदा। अला इन्ना औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम याज़नून। इश्क दी कुर्बानी आह। फरमांदे ने मैं उहदे कोल बह गया, जदों उहने सलाम फेरिया मेरे अल वेख्या, मेरा नां लैके सलाम कीता आया सुभान अल्लाह गया यार, कहिंदे ने मैं पहली बारी जिंदगी च मिलिया ते ना लेके सलाम कीता, इशारा कीता, खजूरां डिगियां, कह लगा खा। मैं क्या सोनिया कुछ दिन अपने नाल रख ले, जाग रहे हैं। उन्हें कहा नौ आह तेरा मेरा जोड़, मेरे नाल तू रहन दे काबल नहीं, नहीं रह सकदा। मालक बिनती ना और कहंदे ने मैं सलाम करके इश्क दी कुर्बानी सुनी, हाजरी दे के उन जागी मैं तुर पिया। मैं क्या सरकार फिर रह नहीं देंदे दे, बादशाह फिर इजाजत दियो, मैं ते हाजिर है बोलो तो सही, मैं किथे जाना। उन्होंने क्या जा अगे तू, उन्हें क्या मैं भी हूं एक मिट्टी का प्याला इश्क के बाजार में। अखबार पढ़ लो यार, मैं भी हूं एक मिट्टी का प्याला इश्क के बाजार में, पसंद आ गया हूं मैं इस वक्त निगाहे अजाज तलक। माल में दिनार कहने ने मैं तुर पिया, काबे का तवाफ किया, खाने काबे की जियारत की, सही की सफा मरवा के दरमियान। जदों मैं कुर्बानी करने वास्ते मीना च पहुंचा, एक बार सुभान कर मालमे दिनार कहने ने, जदों मैं वो कुर्बानी करने वास्ते मस्जिद के करीब मैं मीना च पहुंचा, मैं वेख्या वो नौजवान मेरे सामने दुकाना नीत के नमाज पा पढ़ता है। मैं क्या भी मैं तो इनू छड आया सा, तो मैं बेड़िया से किश्तियां से जहाजा से घोड़िया से सफर करके अपने ये जागो तो सही, मैं छड़ के आ गया सा। एक बार दुरूद पढ़ो, इस जुमले लिए मैं मेहनत की। सरकार मालिक बेनती नार फरमाने ने मैं वेख्या, जब उन्हें दुकाना मुकम्मल कर लिया मैं कोल बह गया, उन्हें जबान ते रखिया हाथ मैनू बुलाई ना,
जागी जागी लोकी अपनी अपनिया कुर्बानियां जबा अलग पै कर मैं तेन इशक की कुर्बानी लगा सुना लोकी अपने अपने बकरे ओ दुंबे ते छतरे ते ऊठ लग पै जबा कर मालक मेहनती नौर कहते ने ओ नौजवान आसमान अल वेख के हाथ चुक के कहिंदा अल्लाहुम्मा करा बन्ना सो कराओ भी ना खुम वला अमले को इल्ला नफसी मा करी बिलाई का नफसी ए परवरदिगार जिन्ना कुल माले ओ कुर्बानिया कर रहे ने मेरे कोल कुछ नहीं मैं अपनी जान लेके आ गया ते ए तेरी बारगाह च पेश करना मालक पैंदे ने मैं वेख रहा उन्हें शहादत दी उंगली उठाई अपनी गर्दन ते रख के कहिंदा बिस्मिल्लाह अल्लाह अकबर समझ आई इश्क दी कुर्बानी फरमाया वेखण दी देर वेंदिया वेंदिया तड़फिया डिगया दे जात की कुर्बानी मूह तू कबला अंता मूह तू मरण तो पहले मरण की कुर्बानी समझ आई गल ए अपनी जात ते नफ्स की कुर्बानी और आखिरी कुर्बानी का दी ए कुर्बानी है करामत की कुर्बानी अजहारे अजमैश की कुर्बानी अजहारे अजमैश की कुर्बानी जनाब इब्राहिम अलैहि सलाम ने फरमाया बेटा बस दो चार लम्हे सुन लो और फिर बाकी अगले जुमे से आपने फरमाया इस्माइल चलिए दावत है जाने सुभान अल्लाह कर किथे जाने दावत जुमले पिछले जुमे सुना चुके हैं एक करामत दी कुर्बानी राज पूछा बाबा जेडे दोस्त को जा रहे हो खाएगा साडे नाल याद है फरमाया बेटा होगा जो तुम वाला जो तुम ओ खवांदा खांदा नहीं फरमाया बाबा ओदा घर किथे है फरमाया जमीन आसमान दा शामियाना उन्हें अपने इस वास्ते लाया ओदा अपना कोठा फाइना मा तवल्लू फसम्मा वाजू लाओ हर जगह ही मौजूद ये प्यार दियां गल्लां एक हदीस से चाहुंदा है कि जनाबे इस्माइल अलैहि सलाम की उम्र 13 साल सी एक चे 7 साल सी एक चे आपकी उम्र जी 16 साल सी पर मुख्तलिफ रवायतां जनाबे इब्राहिम अलैहि सलाम इस्माइल दी उंगली पकड़ के मीना दे मैदान वल जा रहे ने इन्नी देर नू हजरत शैतान सफेद दाड़ी जुब्बा दस्तार बुजुर्ग बन के आया मकान ते मक्के च इन्हें आके कुंडी खड़काई सुभान अल्लाह कही अंदरों बीबी हाजरा ने फरमाया मंबिल बाब कौन दरवाजा खड़का रहा है ए बीबी दरवाजा खोल मैं बड़ी दूरों आया मां बुजुर्ग इंसान बुजुर्गां नू वेख लिया कर गौर नाल मैं बुजुर्ग इंसान बीबी ने दरवाजा खोलिया आओ बाबा जी कोई पता ही तेरे पुत्र नू नाल लेके इब्राहिम किथे गया जागो तो सही है नबियां नू अल्लाह ने बीवियां भी फिर ओह जियां ता कीतियां फरमाया एक दोस्त दी दावत कहन लगा गलत ख्वाब आया इब्राहिम नू के बेटे नू जबा कर ओ अपने पुत्र नू जबा करने वास्ते मीना वल जा रहे बीबी ने फरमाया वे बाबा ए बुजुर्गो कभी बाप ने भी अपना पुत्र जबा कीता है ए गल नहीं ओ कहन लगा खुद ते जबा नहीं कीता ओ सोचदा है मैनू अल्लाह ने हुक्म दिता है बीबी ने कहा अगर अल्लाह दा हुक्म है ए हाजरा दा एक इस्माइल है अगर लख भी होवे ते ओदे नां ते कुर्बान है ए मां ही समझ आई गल ए ते एक के अगर लख भी होवे हाजरा दा ते ओदे नां ते यह मैं मालूम होता है बुजुर्गों की शक्ल वाले तू बुजुर्ग ने ला हौला वाला कुवाता इल्ला बिल्लाहिल अलीयल अज़ीम बाबे इन्हों का डा लगा बोलो किड़े रूप च आया अच्छा जी बुजुर्गों के रूप च बाबिया के रूप च फिर इन्हें एक परिंदे का रूप धारिया नंबर दो ए रूप तार के जनाबे इस्माइल दे सिर ते आया ए नन्ने मुजाहद तेनू पता है किथे जा रहे हुण उधरों कामयाबी नहीं सोचा भी बच्चे नू बहकावां बिना जोर ने फरमाया ए नबियां दा दादा है ना इस्माइल को मामूली गल है सरकार दा नादा आया फरमाया मेरा बाबा मैनू दावत ते लैके जा रहे कहन लगा ना ना ए तेनू सभा करन वास्ते जा रहे
فرمایا پھر کدی باپ نے بھی پتر دبا کیتا ہے؟ آخر نہیں نہیں انو خیال ہے کہ اللہ نے حکم دیتا ہے۔ مسکرا کے اسماعیل علیہ السلام نے کیا، ایدے تو وڈا مرتبہ ہور کی ہے کہ میری جان اللہ ڈیمانڈ کرے؟ یہ تو وڈی ہور شان کی ہے کہ اللہ میری جان منگے، یہ تو قربان ہے۔ یہ دا مطلب ہے او دا دا ایتھے بھی لگا؟ بولو نہیں۔ سدھا ہو کے ابراہیم علیہ السلام کو لایا، سرکار کتنے چلے ہو؟ فرمایا میں اپنے پتر نو لے کے جا رہا۔ فرمایا کمال ہو گئی، خواب خیال ہوندے نے، ایک خواب دی خاطر چھری لے کے بگلے تے اینو ذبح کرن جا رہے ہو، اور خواب تے جھوٹے بھی ہوندے نے۔ سرکار نے فرمایا نہیں، اللہ بولوں گے، اللہ نے خواب یہی کہنا سی پتر نو ذبح کر۔ فرمایا دا مطلب یہ آ بھی تیرا دا دو تھاواں تے نہیں لگا، تے ہن تو تریجی جگہ آ گیا۔ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم، تینا تھاواں تو ناکام ہو گیا۔ پھر مولانا عبدالرزاق چشتی، انہوں نے تذکرۃ الانبیاء لکھی ہے کتاب خاصی زخیم، وہ لکھتے ہیں کہ پھر انہیں حوالہ انہوں نے دیتا ہے تفسیر روح المعانی علامہ سید محمود علوسی رحمت اللہ علیہ دی، وہ حوالے نال کہندے نے پھر ایڈا وڈا بدن انہیں اپنا بنایا کہ پوری وادی بھر لی تے اگوں ڈک کے کھلو گیا، بھی جے اج کامیاب ہو گیا قربانی وچ تے میرا دا لگنا نہیں۔ ہن ابراہیم علیہ السلام نے سجے ویکھیا، کھبے ویکھیا، ایک فرشتہ سامنے، انہیں کیا مارو اینو، بولو مارو۔ ابراہیم علیہ السلام نے سات کنکریاں نکیاں نکیاں چک کے ماریاں، اگے دوڑیا، پھر رک گیا، پھر ماریا، پھر اگے جا کے رکیا، فرمایا پھر مارو، پھر ماریا، قربانی لنگ گئی۔ اللہ نے کیا، قیامت تک مارو۔ بولو تو صحیح، بولو، غور کرو، اے میں نہیں مارتا، ٹور ختم ہو دی۔ فرمایا سانو تیری چولا حج دی لوڑ ہی نہیں، او لوڑ ہی نہیں، حج تے اے دا نام ہے کہ میں تھوڑا ایتھے آ کے پتھر ماردا رہا، مارے میرے ابراہیم نے، تو مارنا، اسی او وقت یاد کر کے خوش ہوواں گے۔ توحید نے اپنے پیارے دی اور رسم قیامت تک جاری کر دی تھی۔ ہاں جی ہے نا، وڈا شیطان، نکا شیطان، وشکارلا شیطان، مار دے انہوں، جڑا نہ مار سکے وہ مائی بابے نو آندے نے بھی کسے نو انجی کہو بھی میری تھاں دے پتھر مار، مارنے ضرور نے، ہے نا رسم، واجب ہو گیا کہ ایک گل کیتی کنے آ ابراہیم علیہ السلام نے، پتھر مارے نے، مارے 3000، 2950 سال ہو گئے نے اس گل نو، یہ تاں ساڈے نال تعلق ہی ہے، مطلب یہ سی امام الانبیاء دے مرید ہاں، کی تعلق ہے؟ فرمایا ابراہیم دی سنت قیامت تک جاری رہ گی، میرے خلیل نے پتھر مارے نے تے حج رسم ہی میرے خلیل دی ہے، تو پتھر نہ مارے تے گل اوے اے تے چھٹھارو۔ ایک منٹ غور کریں ذرا، بس ذہن چ آ گئی، گل کر لگا، قربانی اگلے جمعے انشاءاللہ عزیز پوری ڈیٹیل نہ سناواں گا۔ اے باہر نکلے مسیح تو میں تے پیر سید ذوالفقار شاہ صاحب، حاجی غلام قادر، تے تینے گلی چ دوڑن لگ پئیے۔ شاہ جی غور نہ سنیا جی، چل مینوں تے کوئی کچھ نہیں کہے گا، اینا دوہاں نوں ضرور کہے گا بھئی بزرگاں نوں کی ہو گیا، اور نہیں کیتا گل تے، بھی بندہ ہوے سفید داڑھی ہوے، بزرگ بندہ ہوے تے گلی چ بھجن لگ پوے، میرے خیال بیبیاں اندروں باہر نکلن گے، خیر تے آوے، وہ شرم والی گل، وہ ڈیرا بندہ تے بھجا جاندا ہے، یہ شرم کدی مکے نہیں آئی؟ بولو تے صحیح، اوتھے نہیں کدی آئی بھی میں پیر ذوالفقار شاہ خبردار ہو بھرا، نہ نہ کوئی بھی ہوے انہیں کیا دوڑ، تو ملک دا صدر ہے تے دوڑ، چپڑاسی ہے تے دوڑ، اوے وڈا چودھری ہے تے دوڑ، کمی ہے تے دوڑ، یا اللہ نہیں، پھر تیرے حج دی لوڑ ہی نہیں سانو، یا اللہ حج تے تیرا ہے۔ فرمایا جے صرف میرا ہوندا تے ویاری چی کروا دیندا، اوے رسماں ایتھے نے، ایتھے میرے ماں نبی دی ماں تے نبی دی بیوی دوڑی ہے، دوڑ نا تاکہ سانو وہ وقت یاد آوے، تینوں دس پوے بھی تو نقل پہ۔ ایک بندہ موسیٰ علیہ السلام دی نقل اتاریا کرے، حضور ادھر ہی وہ اٹھ تھیا کے بولیا کرے جی میں موسیٰ علیہ السلام بول دے سی، موسیٰ علیہ السلام نے کہا یا اللہ میری قوم نو غرق کر دے، اس قوم نے منیا ہی نہیں، جدو دریا نیل چ راہ بن گئے، اللہ دا کلیم لنگ گیا، پورے دے پورے فرعونی غرق ہو گئے، جا کلیم نے سامنے تیان ماری تو سانگے لان والا سامنے کھلوتا گھوڑے دے، فرمایا تیریاں قدرتاں تو قربان جائیے، اے تم ہی اللہ کلے شان قدیر ہے، جڑا مینوں سارے تو ستاندا سی زیادہ، اے میریاں نقلاں لاندا سی بھی انج بولدا تھتیا کے، اینوں بچا لیا ہی، فرمایا کلیم اے ہو تے راز اے، او نقل نہ تیری،
جاگ دے سہی نقل لائے تیری تے اسی اینو ڈوبیے ساڈی رحمت گوارا نہیں کیتا سمجھ آئی اللہ نے کہا نقل لاؤ ایتھے میرے نبی دی ماں دوڑ دی رہی ہے اسے دا نا ہی حج جے تو دوڑ دا نہیں تے سانو تیرے حج دی لوڑ کوئی ایک رسم ہی مینوں وکھا دے خانے کا وچ جڑی اللہ دی ہوے رب نے طواف کیتا ہوے طواف انہاں نے کیتا ہے رب نے آبے زمزم پیتا ہوئے استغفر اللہ پین تو کھان تو پا کے اے آبے زمزم اے دے پھر گل آ گئی آبے زمزم اے پانی ہے نا جی میں کھلو کے پیوا تو لوکی کہن گے نالے مولوی شرم نہیں آؤں گی اور بہ کے پی تین گھٹ بھر کے پی بسم اللہ پڑھ کے پی زمزم ہاتھ چ آ گیا فرمایا کھڑا ہو جا اے کیوں فرمایا وہ پانی ہے ویڑی دا اور بہ کے پی اے پانی ہے میرے نبی دے پیر دی اڈی دی میل دا کھڑا ہو کے پی تے جی دی اڈی دی میل نال دنیا دے پانی نہیں مل دے جاگ دے سہی جی دی اڈی دی میل نال دنیا دے ایک اور چیز یار لیٹ ہو رہا جمعہ معذرت تہاڈے نال معذرت ایک اور چیز این چاہیے غور نال سن توئے میں خدا دی قسم ازما کے ویکھیا ہے ایک بندہ مینوں ملیا سائیوال انہیں کہا جی 40 سال ہو گیا میرے گھر بوتل پئی ہے زمزم دی پری نہ جالا لگا نہ خراب نہیں ہویا خراب نہیں گل میں یہ نہیں سی کرنا چاہتا گل اور سی اس پاسے منہ نکل گئی جدو کراچی جائیے لاہور جائیے ملتان جائیے حاجیاں اترنا ہوئے وہ حاجی نہیں جہد ہاتھ چین نہ ہوئے ہوں دی ہے نا وہ کتوں آیا جی حج کر کے آیا وہ پرا کھجور دے نہ دے وہ تیرا مل لگا پانی ادا ہی حاجی یہ کیوں یہ شفا ہے کیوں جی ادا ہی اس پانی بولو تو صحیح یہ ہے کہ جد ایک نبی جہد پیروں کی میل وچ شفا ہے پیران دی اور اے نبی پیان دا پیچھے اس امام دے اللہ اکبر اس امام دے مدینے دی مٹی چ شفا نہیں ہوئے گی جاگنا اس نبی دے پیران دی محل شفا ہے اے خراب نہیں ہوتا قیامت تک زمزم رکھ دے وگڑا نہیں یہ پیو تے بیماریاں تو شفا ہے پیدا اللہ نے کیتا لیکن اڈی کدی لگی ہے او میرے دوستا یہ رسماں ساریاں جیڑیاں نے اللہ دے بندیاں دیاں نے جناب ابراہیم علیہ السلام نو بیکان کے ناکام ہو گیا ایک منٹ جناب آجرا نو بیکان تو بعد ناکام ہو گیا دو پھر ابراہیم علیہ السلام تے بھی دانی لگا جا اس وادی منا دے قریب گئے ابراہیم علیہ السلام کھڑے ہو گئے اسماعیل علیہ السلام نے پوچھا بابا جانے کی گل آخری فکرہ باقی اگلے چومے سرکار نے فرمایا یا بنیا انی علا فی المنام انی اذبحک فانظر ماذا ترا باپ دی عمر 120 سال ہے بیٹے دی عمر 16 سال ہے باپ دوڑے بھی تے پھڑ نہیں سکتا فرمایا بیٹا میں راتی خواب ڈٹھا تے میں تینوں سبا پیا کردا دس ہن تیری مرضی کی ہے دس تیری سوچ لے ذرا دس تیری مرضی کی ہے اسماعیل علیہ السلام نے کیا کالا یا باطفال ما تو مارو ستا جے دونی انشاء اللہ من الصابری بابا ویندا کی ہے جویں اللہ نے کیا میں کر انشاءاللہ میں صبر کراں گا جویں رب نے کیا